ہو ماں توں بعد تے ماسی ہوندی، جیہنوں کہندے مائی سی۔ او جیہدے آؤن نہ ٹھنڈک ملدی، او جنتاں دی چھائیں سی۔ ہو جیہدے آؤن نہ ٹھنڈک ملدی، او جنتاں دی چھائیں سی۔ ماں توں بعد ماسی ہوندی۔ السلام علیکم جی۔ او میرے دیس دے واسیو، ماں توں بعد لفظ ماسی آؤندا وا۔ ماسی لفظ اصل چ دو حصے آ، دوواں دا مجموعہ وا۔ پہلا لفظ آ ماں، دوسرا سی، یعنی کہ ماں ای سی۔ ماسی دے وچ لکیا ہویا کہ ماں ای سی، فیر ماسی بنیا۔ ماں ای سی نوں جوڑ کے پڑھو گے تے ماسی بن جائے گا۔ او میرے دیس دے واسیو، میری وی ماں ای سی، جیہڑی رات ایہہ فانی دنیا چوں کوچ فرما گئی، یعنی کہ ماسی کوچ فرما گئی۔ لفظ ماسی، ماں ای سی۔ ایہہ لفظ ای ایسا وا جیہدے چ ٹھنڈک لکی ہوئی اے، جیہدے چ جنت دی چھاں لکی ہوئی اے۔ ماں توں بعد اگر کوئی درد پچھان سکدی اے، اوہنوں ماسی آکھدے آ۔ ماں ای ٹر گئی اے۔ تو 245 گاہ بے تلونڈی۔ نماز ظہر توں بعد جنازہ، جتھوں تک آواز جا رہی آ، تو میری اوہ ماں ای سی واسطے دعا ضرور کریا جے کہ اللہ دی ذات اوہدیاں آخرت دیاں منزلاں آسان فرما دیوے۔ انج لگا جیویں ماں ٹر گئی اے، کیونکہ ماسی ماں ای سی۔ انا للہ و انا الیہ راجعون۔